بسم اللہ الرحمن الرحیم، شروع کرتا ہوں اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے۔ دوستو بزرگو، تسی ویکھ رہے جے اپنا یوٹیوب چینل اینڈ فیس بک پیج بزنس ٹاکس افیشل، میں ہوں آپ کا میزبان اے جی اظہر خان۔ میرے والوں سارے براواں نوں السلام علیکم و رحمۃ اللہ برکاتہ۔ اج پھر میں لاہور شاہپور کانجرا منڈی پہنچا ہاں۔ لاہور شاہپور کانجرا منڈی جی چھوٹی کٹیاں دا شوق رکھتے ہیں، مجھاں دے پالنا چاہتے ہیں، تے میں بھائی دے کول چلنا، انہوں کو پوچھنا ریٹ کی نے، تے نال بچے بچیاں بھی نے، سارا کچھ پوچھنے ہیں جی۔ تے آئیے ویڈیو نوں شروع کرنے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ بی ایس ایف ٹھیک ہے جی۔ اچھا، سب تو پہلا آپ کا نام دسیا جی۔ محمد اشرف۔ بھائی محمد اشرف صاحب، آپ کا نمبر دو۔ ہاں، 0306-0306-88-88-33-102-102-33-102 نمبر ہے۔ اچھا، تقریباً ساڈے کول اس ٹائم 7-8 کٹیاں۔ 7-8 کٹیاں، کی قیمت ہے انہاں دی؟ کٹی 15,000۔ 15,000 دی؟ یہ پٹھے کھاندی ہے جی؟ ہاں جی، کچھ پٹھے کھاندیاں وی نے تے دودھ وی نال پلانا پیندا۔ اچھا، دودھ وی نال پلانا پیندا۔ اچھا، یہ کنے کنے مہینے دی نے؟ یہ تقریباً ایک مہینے تو تھلے۔ اچھا، ایک مہینے تھلے نے جی؟ جی ٹھیک ہے جی۔ اے بھائی، اے انہاں نمبر ہے جی، محمد اشرف وپاری، اے نمبر چیک کر سکتے جی؟ نمبر تسلی نہ چیک کرو۔ گائے بھینس بچڑوں کی خرید و فروخت کی جاتی ہے، تو یہ ماشاءاللہ یہ نظر آپ کو آ رہا ہے، تو آگے چلتے ہیں اور ساتھ ساتھ ریٹ پوچھتے جائیں۔ اچھا، اگر تھوڑے پوری لاڈ لیندا ہے پھر کوئی پیار محبت ہو جائے گی نا؟ ہزار روپیہ چھڑ گئی، لیکن اتنا یکدم چھوٹی کٹیاں ریٹ بڑھ گیا جی، کی وجہ ہے؟ مال بہت کٹ میں تو مل رہا ہے۔ اچھا اچھا اچھا، وہ تو ہوئے کٹیاں، تے کٹیاں کی ریٹ ہے جی؟ کٹا 10,000۔ کٹا 10,000 روپے دا۔ تے جڑی اے بچیاں نے، اے بچیاں فی الحال چھوٹیاں جڑیاں نا، ہاں جی، بچیاں بچیاں اے دے نال دی، ہاں جی، اے 16,000 دی۔ اچھا جی، پرلا جی بچہ، جڑیاں پرلی بچی ہے، ہاں جی، اے 25,000 روپے دی۔ اے 25,000 دے، او بچہ اچھا 20,000 دا۔ 20,000 دا، تے جڑی اے فریج، جڑی اے فریج بچے نے، میں چیک کروا کروا دینا جی۔ چیک کرو جی، 14,000 دے جی، چیک کرو جی۔ لاہور شاہپور کانجرا منڈی، چھوٹے بچے بھی فریج، چیک کر لو۔ ماشاء اللہ جی، اے چیک کرو جی، اندے کنی قیمت جی؟ نہیں یار، مزاق تو نہ کرو، شوق والا بچہ ہے۔ ماشاء اللہ جی، چیک کرو جی، چیک کرو جی، یہ بھی بچہ جی۔ اچھا، انہاں سے پیار محبت اگر پوری لاڑ ہی تہاڈے کو خریدا ہے، بھائی صاحب پوری لاڑ ہی تہاڈے کو کوئی خریدا ہے، ہاں جی، کٹیاں کٹے فریج بچے بچیاں، پھر کوئی پیار محبت، ہاں انہاں نوں چھڈ دیتا، کوئی کرایہ پاڑا گڈی، کرایہ پاڑا چھڑ دیندے گڈی دا۔ چلو صحیح ہوگا جی، بہت مہربانی، تسی قیمتی ٹائم دتا جی، تھینک یو۔ مزید ہے چیک کر لو جی، تاکہ دوست حضرات میں کوئی شکو نہ رہ جائے، چیک کرو جی، سیلی کرو۔ نیلی راوی جی، نسلی کٹیاں جی، یہ فارمر تو لے جاندے جی، یا کراچی والے فارمر تو؟ اچھا اچھا، یعنی کہ چنگی فارم، چنگی مجھاں دیا کٹیاں، ہاں جی، ماشاء اللہ جی، چیک کرو جی، ویکھو جی۔ اگر تمہیں ساری ویڈیو چنگی لگے تو لائک کرو، کمنٹس کرو، شیئر کرو۔ یاد رکھو، السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ۔